سب توں پہلے تاں اپنے آئے ہوئے پرانیاں دا ڈھیر سارا شکریہ ادا کرنے آں۔ لفظ نہیں میں جنہاں لفظاں نال اوہناں دا شکریہ ادا کراں۔ عزیزم خان عارف خان ہوراں دی اج دی اس خوبصورت تقریر دے وچ اوہناں دا شامل ہونا ساڈی واسطے، سانوں محترم اختر دولتاوی صاحب، جناب رانا صاحب، محترم رب نواز ہاشمی صاحب تے سارے آئے ہوئے پرانیاں دا ڈھیر سارا شکریہ ادا کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیہڑا ہے اسی محترم پروفیسر بشارت وقار ہوراں دی کتاب دی رونمائی کر رہے ہیں انشاءاللہ۔ سارے دوست تشریف وی لائے ہوسن انشاءاللہ۔ تے تو صرف شکریہ ادا کرنا ہے جی، ایہہ تھوڑی جیہی حاضری دو ترے شعراں دی قبول کر لیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جدوں کہ لوک انا بازی تے ہٹھ دھرمی تے ڈٹ گئے ہن۔ جدوں کہ لوک انا بازی تے ہٹھ دھرمی تے ڈٹ گئے ہن۔ لطیف اس تس تے ان سوریں ادوں کے پکھیاں پٹ گئے۔ لطیف اس تس تے ان سوریں ادوں کے پکھیاں پٹ گئے ہن۔ استاد محترم، لائن ویکھسو کہ چھاواں ویچ کے بندے امیر ہوندے میں ویکھے نہیں۔ واہ جی واہ۔ چھاواں ویچ کے بندے امیر ہوندے میں ویکھے نہیں۔ دیہاتاں دا حسن گھٹیا ہے جدوں کہ جھاڑ گھٹ گئے۔ کیا بات ہے۔ دیہاتاں دا حسن گھٹیا ہے جدوں کہ جھاڑ جدوں کہ جھاڑ گھٹ گئے ہن۔ کیا بات ہے۔ اور اج یقیناً جتنا آکھاں اتنا تھوڑا ہے۔ اج مختار خان دے دوہڑیاں چس کر دتی۔ ایہہ دوہڑے جداں وی محفل وچ میں ہوواں، ایہہ ضرور سناونے، بھاویں کاسا تھوڑا ہے۔ ایہہ چیزاں تسی دبی ودے ہویا ہے، ہن بادشاہ ہویا ہے۔ جی۔ خیر ہو۔ اک دو ترے دوہڑے، میرا وی دل ہے، محفل غزلاں سارے دوستاں سنائیاں، سنائیسن تے انشاءاللہ کدی مڑ میں حاضری لوا لیساں کہ اوکھے وقت اچ شاہ دے شاہ کولوں منگی کر امداد ہمیشہ۔ اوکھے وقت اچ شاہ دے شاہ کولوں منگی کر امداد ہمیشہ۔ سکھ نہیں رہے، دکھ وی نہیں رہنے، رکھ دل نوں شاد ہمیشہ۔ واہ جی واہ۔ سکھ نہیں رہے، دکھ وی نہیں رہنے، رکھ دل نوں شاد ہمیشہ۔ اور چھڈ خواب لطیف امیری دے، رہندی نہیں جائیداد ہمیشہ۔ وڈا آدمی بنن دی کوشش کر، بندے رکھسن یاد ہمیشہ۔ وڈا آدمی بنن دی کوشش کر۔ واہ، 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 کیا بات ہے لطیف صاحب، کیا بات۔ ماشاءاللہ، کیا بات۔ وڈا آدمی بنن دی کوشش کر، بندے رکھسن یاد۔ اک ہور میسج اپنا محترم دولتالوی صاحب کہ دکھ کوئی نہیں۔ بھائی جی، سویرے دفتر چ آ جائے۔ ڈھیر غلامی توں۔ سویرے دفتر آ۔ استاد جی۔ جی، جی، جی۔ دکھ کوئی نہیں ڈھیر غلامی توں، دکھ دامن گیر دا دارو کر۔ ہاشمی صاحب، دکھ کوئی نہیں ڈھیر غلامی توں، دکھ دامن گیر دا دارو کر۔ اور پنج the rate. اور ناسور لطیف نہ بن جاوے، اج لا اس چیر دا دارو۔ ناسور لطیف نہ بن جاوے۔ ناسور لطیف نہ بن جاوے، اج لا اس چیر دا دارو کر۔ اور حق اپنا منگدیاں سنگدا ہیں، کجھ سوچ اسیر دا دارو کر۔ حق اپنا منگدیاں سنگدا ہیں، کجھ سوچ اسیر دا دارو کر۔ ہکو حل ہے ساریاں مسئلیاں دا، بیمار ضمیر دا دارو۔ ہکو حل ہے ساریاں مسئلیاں دا، ہکو حل ہے ساریاں مسئلیاں دا، بیمار ضمیر دا دارو کر۔ واہ، واہ، واہ۔ اور دو شعر نوجوان وی بیٹھے، میں انہاں دے جذبات دی وی تھوڑی جہی ترجمانی کراں۔ دو شعر، دو دوہڑے۔ کہ توحید پرستاں جا جا تے قصہ تیں دا کرنا ہویا۔ واہ، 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 خیر ہو۔ واہ، واہ، واہ۔ توحید پرستاں جا جا تے قصہ تیں دا کرنا ہویا۔ ہویا۔ واہ، واہ۔ تساں وعدے کر کے ہس پونا، اساں سود وی بھرنا ہویا۔ تساں وعدے کر کے ہس پونا، اساں سود وی بھرنا ہویا۔ کیا بات ہے۔ تے کداں دید دی مڑ خیرات ہوسی، کداں دید دی مڑ خیرات ہوسی، اساں پچھدیاں ڈرنا ہویا، اساں پچھدیاں ڈرنا ہویا۔ او بڑیا قبر اپنی کون لطیف کھٹیندا اے، تیتھوں پھٹ کے مرنا ہویا۔ قبر اپنی کون لطیف کھٹیندا اے، تیتھوں پھٹ کے مرنا ہویا۔ ہک ہور شعر اخیر تے ویسو کہ تیرے لیکھ دے رخ توں خوشیاں دے شالا ڈھاندے پات نہ ویکھاں۔ تیرے لیکھ دے رخ توں خوشیاں دے شالا ڈھاندے پات نہ ویکھاں۔ میرے ٹھیک لطیف نصیب نہ سہی، تیرے تنگ حالات نہ ویکھاں۔ میرے ٹھیک لطیف حالات نہ سہی، تیرے تنگ حالات نہ ویکھاں۔ تے جیہڑا تیری ذات نوں دکھ دیوے، شالا او کم ذات نہ ویکھاں۔ ساری زندگی تیریاں اکھیاں وچ کدی میں برسات نہ ویکھاں۔ ساری زندگی تیریاں اکھیاں وچ کدی میں برسات نہ ویکھاں۔ دو بولیاں اخیر تے سماعت فرمائش، دو بولیاں صرف۔ کہ جنہاں ماپیاں دی قدر سنجاتی، جنہاں ماپیاں دی قدر سنجاتی، زمانہ ڈٹھا پیر چمدا۔ جنہاں ماپیاں دی قدر سنجاتی، زمانہ ڈٹھا پیر چمدا۔ اور ہک بولی ہور۔ بسم اللہ۔ کہ پیکا ماں تائیں دھیاں دا ہوندا۔ ہائے، ہوئے، ہوئے۔ کیا بات ہے۔ پیکا ماں تائیں دھیاں دا ہوندا، بھراواں دے سواں جا بندا۔